سمجھیا؟ شہیدے دے ڈیرے تے کوئی دنگا فساد نہیں کر سکدا۔ اوئے نہیں تے میں تہاڈی لڑائی چھڑان دے تہاڈے کولوں پیسے لے لواں گا۔ تہانوں تے پتہ ہے کہ شہیدا بغیر السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی فلم، بلیک اینڈ وائٹ دور دی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے موت کھیڈ جواناں دی۔ 16 جنوری 1976 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم تے اس فلم نوں ہتھ جوڑی فلمز نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ میں غیرت مند ویر ہاں گو، موت نال کھیڈ کے وی تیرے کول پہنچاں گا۔ سلطان راہی نے حسب معمول اس فلم دے اندر اک بدمعاش دا کردار ادا کیتا ہے اور اس دا نام شیدا ہوندا ہے۔ اور اس طرح the character تسی بہت ساریاں فلماں چ سلطان راہی دا ویکھیا ہونا ہے۔ آسیہ۔ تے پیار دے قابل وی ہے۔ آسیہ دا نام اس فلم وچ فریدہ ہوندا ہے اور فریدہ جیہڑی ہوندی ہے، اوہ اک کلب ڈانسر ہوندی ہے۔ اوہ کلب ڈانسر کیوں بندی ہے کہ اوہدا جیہڑا پیو ہوندا ہے، اوہ جیہڑا ولن ہوندا ہے، اس دے قبضے چ ہوندا ہے اور اس نوں اس نے کتھے قید کیتا ہوندا ہے اور اس وجہ توں اوہ فریدہ نوں نچاندا ہے۔ فریدہ دا پیو اوہدے قبضے چ ہوندا ہے۔ اعجاز۔ جے ایہہ سچ ہے کہ اوہنے تیرے پنڈ دی عزت چکی ہے۔ اعجاز نے اس فلم دے اندر جانی دا کردار ادا کیتا ہے اور جانی جیہڑا ہوندا ہے، اک پنڈ دا رہن والا ہوندا ہے اور اعجاز دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں ہے۔ سمجھ لو کہ اوہ ہیرو جیہڑا ہوندا ہے اک فلم دا، اوہ گانے شانے کرن والا، اس طرح اعجاز دا کم سی۔ مرضی موت دا میدان لا لے بے غیرتا۔ رب دی سونہہ، لوں لوں وچ گولیاں کھا کے وی۔ نسیم بانو۔ جا چاچا، ایس کپتی نوں تے اپنے سکے پیو دی عزت دا خیال نہیں۔ نسیم بانو نے اس فلم دے اندر گڈو دا کردار ادا کیتا ہے اور گڈو جیہڑی ہوندی ہے، اوہ افضل خان دی بھین ہوندی ہے اور افضل خان جیہڑا ہوندا ہے، پنڈ دا چودھری ہوندا ہے۔ افضل خان۔ اگ چ ساڈی روح ہے ساجیا، ایہدے بدلے اسی تینوں وڈے توں وڈا مل دے سکدے۔ افضل خان دا نام اس فلم دے اندر جمال راٹھ ہوندا ہے اور جمال راٹھ جیہڑا ہوندا ہے، پنڈ دا چودھری ہوندا ہے۔ جگی ملک۔ راٹھا، تیری لاش ہی پہنچے گی۔ جگی ملک نے اس فلم دے اندر ساجے دا کردار ادا کیتا ہے۔ اوہ ساجا جیہڑا ہوندا ہے، اک وگڑیا تگڑا انسان ہوندا ہے اور اپنے آپ نوں ساجا 10 نمبری کہلاندا ہے۔ چنگیزی۔ میری مٹھ وچ نیں فریدا، جے توں سمجھ لویں تے صرف توں نہیں۔ چنگیزی نے اس فلم دے اندر دلاور دا کردار ادا کیتا ہے اور دلاور اوہ شخص ہوندا ہے جیہڑا کہ فریدہ نوں اپنے انگلیاں تے نچاندا ہے اور اوہدا جیہڑا فریدہ دا پیو ہوندا ہے، اوہدے قبضے تے ہوندا ہے۔ دلاور جیہڑا ہوندا ہے، اوہ فریدہ دے نال پیار کردا ہے اور فریدہ جیہڑی ہوندی ہے، اوہ کسے ہور دے نال پیار کردی ہے۔ ناہید۔ ساڈا پیو راٹھ دا نوکر سی، ہن راٹھ دی بھین۔ ناہید نے اس فلم دے اندر داری دا کردار ادا کیتا ہے اور ناہید نے بڑا ہی زبردست کم کیتا ہے، ولن ٹائپ اس دا کم ہوندا ہے اور اوہ ساجے 10 نمبری دی بھین ہوندی ہے۔ رنگیلا۔ ہر ہفتے سانوں دو۔ رنگیلا نے اس فلم دے اندر بڑی اچھی کامیڈی کیتی ہے اور پوری فلم دے اندر اوہ شیدا جیہڑا ہوندا ہے، شیدا سلطان راہی ہوندا ہے، اوہ بدمعاش ہوندا ہے علاقے دا، تے رنگیلا شیدے دے نام تے لوکاں کولوں پیسے وصول کردا ہے۔ منیر ظریف۔ یا مولا، ہن تے سانوں کوئی بددعا وی نہیں دیندا۔ منیر ظریف جیہڑا ہوندا ہے، اوہ رنگیلے دا ساتھی ہوندا ہے اور دونوں مل کے بڑی اچھی کامیڈی انہاں نے کیتی ہے اور فلم دے اندر انہاں دا بہت سارا کم سی۔ خیام۔ شیرا تے چترا تینوں سلام آہندے نیں۔ اوئے بول اپنے۔ خیام نے اس فلم دے اندر شیرے دا کردار ادا کیتا ہے اور شیرا جیہڑا ہوندا ہے، اوہ وی اک بدمعاش ہوندا ہے اور شیدے دی ٹکر دا بدمعاش ہوندا ہے۔ قمر اسماعیل۔ کیوں دی آباد ہے گڈیے، بدلے دا دس کہ ساڈے قمر اسماعیل اک نواں ایکٹر سی، پر اس نے وی اچھا کم کیتا ہے اور چترے دے کردار وچ بڑا ہی زبردست رول کیتا اس نے۔ یعنی کہ شیرا تے چترا دو ساتھی ہوندے نیں اور دونوں مل کے مختلف وارداتاں کردے نیں۔ سجاد کشور۔ جان نہیں بچائی، پورے پنڈ دا پہرے دار بچایا جی۔ سجاد کشور نے اس فلم دے اندر افضل خان تے نسیم بانو جیہڑی اک نویں کڑی ہوندی ہے، انہاں دے وفادار ملازم دا کردار ادا کیتا ہے، جس نوں قتل کر دتا جاندا ہے۔ اختر شاد۔ کوئی گل نہیں، میرے کولوں بچ کے کتھے جائے گا؟ اختر شاد نے اس فلم دے اندر اک پولیس انسپکٹر دا کردار ادا کیتا ہے اور تھوڑا بہت کم ہے اختر شاد دا۔ اس فلم دے ہدایتکار ہن اسلم ایرانی۔ ایہدے تے سرمایہ کاری یعنی کہ پیسہ خرچ کیتا ہے میاں افضل نے۔ اس فلم نوں لکھیا ہے ناصر ادیب نے تے ایہدا میوزک دتا اے بخشی وزیر نے۔ اس فلم دے شاعر ہن حزیں قادری، وارث لدھیانوی، مشاہر کاظمی تے افضل شاہ۔ گلوکارہ نور جہان، مالا، نسیم بیگم، افشاں، مسعود رانا۔ ایہدے کیمرہ مین ہن اکبر ایرانی۔ اور جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ سلطان راہی نے حسب معمول اس فلم دے اندر اک بدمعاش دا کردار ادا کیتا ہے اور نبیلہ نے اس دی ماں دا کردار ادا کیتا ہے اور اوہدی اک بھین وی ہوندی ہے۔ اور اس فلم دے بارے چند گلاں میں تہاڈے نال کرنا چاہواں گا۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی اگر ویکھنا چاہو تے ایہہ فلم تہانوں دو چینلاں تے ملے گی۔ اک چینل دا نام ہے گام فلمز اور دوسرا جیہڑا نا اوہ بغیر نام توں ہے، اس دا کوئی یعنی کہ ایسا نام ہے جیہڑا سمجھ نہیں آ رہیا۔ یعنی کہ دو چینلاں تے تہانوں ایہہ فلم ملے گی۔ تسی اگر ایہہ فلم ویکھنی ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اس فلم دے اندر آسیہ نے کلب ڈانسر دا کردار ادا کیتا ہے اور اوہ کلب ڈانسر کیوں بندی ہے؟ اوہ دلاور دے مجبور کرنے تے کلب ڈانسر بندی ہے، کیونکہ دلاور دے قبضے چ اوہدا پیو ہوندا۔ اور بہت ساریاں فلماں چ تسی ایہہ سین ویکھے ہونے کہ اوہدا پیو جیہڑا اوہدے قبضے چ ہوندا ہے، اوہدا بھرا اوہدے قبضے چ ہوندا ہے، اوہدی بھین اوہدے قبضے چ ہوندی ہے، جس دی وجہ تے مجبور ہو کے ہیروئن جیہڑی ہوندی ہے، اوہ کلب ڈانسر بندی ہے۔ اسے طرح the situation اس فلم دے اندر وچ سی۔ سلطان راہی نے اک بدمعاش دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام شیدا ہوندا ہے، اور شیدا جیہڑا ماں دے سامنے بڑا شریف اور باقی دنیا دے سامنے بڑا بدمعاش ہوندا وے۔ افضل خان نے اس فلم دے اندر اک چودھری دا کردار ادا کیتا ہے جس دا نام جمال راٹھ ہوندا ہے، اور جمال راٹھ دی اک بھین ہوندی ہے جس دا کردار اداکارہ نسیم بانو نے ادا کیتا ہے، اوہدا نام گڈو ہوندا ہے۔ اور گڈو جیہڑی ہوندی ہے، اوہ جانی دے نال پیار کردی ہے، اور جانی دا کردار اداکار اعجاز نے ادا کیتا ہے۔ اور ایہہ جیہڑی فلم ہے، اک روٹین دی فلم ہے۔ تسی اگر ایہہ فلم دیکھنی ہے، تسی یوٹیوب تے جا کے دیکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔